لوگ ویکھدے مصطفیٰ نو رہے تے مندے خدا نو رہے۔ حدیث پاک چاندہ ایک دن کونین دے والی صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ دی صبح سیر کر دیا باہر آئے، ویکھیا مدینے دے باہر چند خیمے لگے، دل انور چ خیال آیا کہ لگ رہا کوئی پردیسی آئے تو پوچھا کوئی چیز دی لوڑ نہ ہوئے۔ رحمت عالم ٹر دے جدو قافلے والے دے قریب گئے تے چند آدمی خیمے دے باہر کھڑے، قافلے والے دے سردار دا نام ہے طارق۔ حضور طارق نال کلام کر کے فرماتے ہیں طارق کدھر آئے ہو، کتھوں آئے ہو؟ کہنے لگا جی ملک شام جو آیا صبح مدینے منڈی لگنی ہے، سودا بیچن آیا۔ حضور علیہ السلام نے فرمایا سودا کی ہے؟ اخی جی اونٹ بیچن آیا۔ میرے آقا نے اونٹ وال جھاتی ماری نہ تے اجڑ وچ ایک اونٹ میرے نبی نو پسند آ گیا۔ نہیں اونٹ پسند ہی آ گیا، پر میں طارق میں نو اونٹ پسند ہے، 10 کلے پیسے لینے نہیں۔ کہنے لگا پیسے نہیں لینے، میں مدینے دیا کھجوراں لینی آنے۔ حضور فرما دے لے میں چلے آواں کھجوراں بھیج دینا وہاں۔ نبی کریم اونٹ دیا باگا پھڑ کے ٹر پہ، قافلے والے پیچھے کھلو کے مصطفیٰ کی ٹور ویکھ دے رہ گئے۔ مسلمانوں میں تے تسی ٹریے زمین تنگ پہ جائے، پر جدو آمینہ دا لال ٹر دائے رب نو ایک قسمہ چکنیاں کونین دے والی ٹردے جا رہے نے، قافلے والے پیچھے ٹور ویکھ دے رہے۔ جدو حضور مدینے دی گلی وچ آ گئے، طارق اپنے نادنو کونی مار کے کہندا تیرا کی لگدا ہے؟ او کہن لگا میں ویکھی پہلی بار۔ دوجا تیجے نو پوچھدا تیرا کی لگدا ہے؟ کہن لگا میں مدینے پہلی بار آیا۔ تیجا چوتھے نو پیا پوچھدا ہے۔ طارق کہن لگا مارے گئے، اونٹ لے گیا دے کے بھی کچھ نہیں کیا، او دے نام دا پتہ کوئی نہیں، گھر دا پتہ کوئی نہیں، برادری دا پتہ کوئی نہیں۔ ایک کہہ لگا نا کی پوچھنا سی، جدو بول ڈرے آئے او دے دندہ جنور دیاں لاٹاں نکل دیاں رہیاں نے، میں تے او لاٹاں ہی ویکھدا رہ گیا وا۔ دوجا کہن لگا او دے متھے جنور نکل کے سامنے پہاڑاں تے پیندا رہیا، میں پہاڑاں والی ویکھدا رہیا وا۔ ایک کہن لگا میں او دی اکھ دا سرمئی ویکھدا رہ گیا۔ ایک گلاں پہ کر دے نے، اچانک خیمیاں دا پردہ اٹھیا، اندروں طارق دی بیوی بول کے کہن لگی وے خبردار او دے خلاف گل نہ کریا جے، انہیں پیسے نہ بھیجے، اونٹ دی قیمت میں دے دیواں گی۔ طارق کہن لگا تیرا بیکیاں دا رشتہ دار ہے، کہن لگی میں ویکھی پہلی بار ہے۔ کہن لگا ایک پردیسی دیاں زمانہ کیویں دینی ہے؟ کہن لگی رب کعبہ دی قسم ہے، جدو گلاں پہ کر دے سو میں اندر بہ کے پہ ویکھ دی ساؤ، او دیاں تے شاناں ہی بڑیاں نے، میں اندر بہ کے ویکھ دی رہی ہاں، سارے تے دھوپ رہی ہے، او دے تے بدلاں دی چھاں رہی۔ او دے تے بدلاں دی چھاں رہی ہے۔ تھوڑی دیر گزری نا تے حضور دے غلام ٹکرے کھجوراں دے چکے پہلے ہی ہوں گے، آ کے طارق نو کہنے لگے جنیاں بن دیاں تول لے، آکھ لگے جنیاں کھجوراں بن دیاں تول لو، تے جڑیاں بچ جان او محمد نے تحفے بھیجیاں نے۔ طارق کہنے لگا کھجوراں بعد وچ تولاں گے، پہلے دسو او سونا ہے کون ہے؟ صحابہ فرمایا تینوں نہیں پتہ اللہ دے آخری رسول نے۔ کہنے لگا تسی کون ہو؟ صحابہ فرمایا سی انہاں دے غلام ہو۔ تے طارق کہنے لگا کھجوراں پھر اتھے رکھو، چلو پہلے او دا ترلا ماریے سانو بھی غلام ہی نہیں بنا لیندا، سونے غلام ہی نہیں بنا لیندا۔ عارفاں دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ، فنا فی اللہ بقافی ہوں، حضرت سخی سلطان باہو نے دا بڑا پیارا جا رنگ پیش فرمایا، اجازت ہوئے تو سنا دے۔
آپ اجازت فرما دیں اے دل میرا صبر نہ آوے اور کتیں والے جا مرشد اے دیدار میرا کامل باہو میں لکھ کروڑا کڈے مقدرہ والے جانور علماء تشریف فرمانے حضور جنگ خیبر تو واپس پہ آؤندے نے تے راہ ایک گدھا ملیا تے گدھا بول کے کہندا مدینے والے میں اس گدھے دی اولاد چوں جی تے ہمیشہ کوئی نہ کوئی نبی سواری کردا رہے تے سونے اس نسل چوں میں آخریاں تے نبیاں چوں تو آخری ہیں تے کملی والے مینوں نال ہی نہیں رکھ لیندے حضور نے اس گدھے دی واگ پھڑی تے مدینے لے آئے اس گدھے دا نام حضور نے رکھا یافور صحابہ فرماتے ہیں کدے کدے نبی کریم نے فرمانا یافور جا میرے ابو بکر نو بلا کے لیا جا میرے عمر نو بلا کے لیا اس گدھے نے جانا جا کے صحابی دے بوئے نو ٹکراؤں مارنیاں صحابہ فرماتے ہیں پتہ لگ جانا یار دا ڈھکیا ہے آ گیا جس دل کملی والے دا وصال ہو گیا اس گدھے نے مدینے دیا گلیاں جو پھر کے محمد لبدا رہیا شام پئی حضور دے روضے تے بوئے تے آ کے بہ گیا دوجا دل بھی نبی کریم نو لبدا رہیا جدو شام حضور دے مزار دے بوئے دے آ گیا جدو تیجا دے اڑایا اس گدھے تو نبی دی جدائی برداشت نہ ہوئی انہیں مدینے دیا دیواراں نو ٹکراؤں مار مار کے یار دی جدائی جان قربان کر دے کر دے کر دے کر دے وہ جانور مقدرہ والے جڑے مصطفیٰ نو پسند آ گئے معلوم ہو گیا کہ یار جڑا آج کلمہ پڑھ کے نبی دی شان نہ پہچانے او دے نالوں تے کھوتا ہی نمبر لے گیا او دے نال تے گدھا نمبر تے جانور نمبر لے گئے جڑے مصطفیٰ دی عظمت نہیں پہچان دے او لین دے والی